او خیر اے؟ او کیویں ویکھن لگ پیا ایں؟ ایہہ کوئی شکل پچھانی پچھانی لگدی، توں جگا تاں نہیں کدے ایں؟ جے پچھان ای لیا ای تے فیر پچھن دی کیہڑی ضرورت اے؟ بس مڑ، ساڈے پنڈ دی کوئی مجھ گاں ہن نہیں بچدی، کیونکہ تیرا چاچا آکھدا ہوندا کہ میرا بھتریا جگا چوری دے کیس which 10 سال دی قید وچ پھڑی گیا اے۔ او پھڑیجا ضرور ساں، 10 سال دی قید کٹ کے ہن میں معافی منگ لئی اے تے ہک شریف طریقے نال رہنا چاہنا اپنے چاچے دے کول۔ جے توں شریف ہو کے آ گیا ایں، تے مڑ ساڈے پنڈ امب لون آیا ایں یا آودے ماں پیو دے گھر جاندا ایں کہ نہیں؟ او پنڈ میں اس وجہ توں نہیں جاندا، میرے پنڈ وچ بچہ بچہ جاندا اے کہ جگا چور تے بدمعاش اے۔ اس وجہ توں چاچے کول رہن آیا، کچھ دیر توں بعد فیر واپس اپنے پنڈ ٹر جاواں گا۔ آ میری گل سن، پینگاں دے وگڑے ہوئے کدی صحیح نہیں ہوندے۔ او پینگاں دے نہیں، او پینگیاں دے وگڑے ہوئے۔ جا چلا جا، ایویں میرا دماغ نہ کھا، او نہ ہووے میرا کدھرے ہتھ اٹھ جاوے۔ او ٹر جا ہن، ویہندا کی ایں لکوے والی کتی طرح بھاؤں بھاؤں۔ توں جا، چل۔ پنڈ ساڈے چ آ کے سانوں دھمکیاں لاندا اے۔ او توں نہیں سدھر سکنا، بھاویں جو مرضی ہو جاوے۔ آکھے جی میں 10 سال دی قید کٹ کے تے ہن معافی منگ لئی، کھچ جئی۔ ہن انج کرنا، جانا جا کے پنڈ دی مسیت چ اعلان کروانا، بھائی ساری رات ہن جاگ کے کڈھی کرو، پنڈ چور وڑ آیا نے۔ اول تے پہلے مسیتے جاون توں جیہڑا نا، ایندے مگر جانا، ایندی کوئی کمزوریاں لبھنا، ایندے کول شے کھادی کرساں، ایندے کول نال مڈی لوساں۔ چل چپی۔ وے چن سجنا، جیہڑے توں ایہہ کپڑے لے کے آیا نا اٹھ سوٹ، تینوں پتہ اے پورے پنڈ وچ ایہو جیہا پرنٹ تے ایہو جیہے کپڑے کوئی وی سوانی نہیں پاندی۔ تینوں پتہ اے کڑیاں چ میری کنی ٹوہر بنی ہوئی اے۔ تے میں نالے نا ایہہ تینوں کہن لگی سی کہ کوئی اٹھ کو سوٹ ہور منگوا دے مینوں۔ بیگم جی، میں تاں تہاڈے منہ ولے ویکھ رہیا ہاں کہ منہ چوں گل کڈھے تے میں پوری کراں۔ ہائے اللہ جی، تسی کڈے چنگے ہیگے او۔ فیر نا لگدے ہتھ جیہڑا اے نا، اٹھ جتیاں وی میچنگ منگوا لویں تے نال جیولری وی۔ ہیں، ہن مینوں ایہہ دس کہ کنی جلدی ایہہ سارے کم کرے گا میرے؟ توں ٹینشن نہ لے، مینوں ابے نوں وڈھ ٹک لین دے، میں اینے چ تیرے کپڑے لے آنے نیں۔ ہائے چن سجن جی، تہانوں پتہ اے کہ میں ایہو اک واری نہیں، ہزار واری ایہہ دعا کرنی آں کہ جیویں دا میرا بندہ ہیگا نا بہلول جیہا، ہر کڑی دے نصیباں چ ایہو جیہا خاوند ہووے کہ جیہڑا اوہنوں راہ چ کراوے بیٹھیاں منجے تے۔ واہ جی، اللہ پاک ہر بندے نوں ایہو جیہی بڈھی دیوے، جیہو جیہی اللہ پاک نے مینوں دتی اے، کملی سیانی جیہی اے۔ ابا جی، السلام علیکم ابا جی۔ وعلیکم السلام۔ ابا جی، اوہ نا گھرے دانے مکے پئے نیں، مطلب کہ آٹا مکیا پیا۔ تے میں تینوں پن کے لیا کے کھواواں؟ آٹا مکا پیا تے دانے کڈھ کے دے اینوں، چکی توں پیا لیاوے۔ ہاں، ٹھیک اے ابا جی۔ چن، جا فیر میں تینوں دانے کڈھ دینی آں تے جا کے چکی توں پسوا لیا۔ دوپہراں دا ٹکر وی تے پکانا اے نا۔ ابا، مینوں کی پتہ چکی کتھے اے؟ میں تاں نا آپ لگیا جا کے پیا لیا۔ اوہو، او میرا پتر، اس پنڈ دے وچ واقعی چکی کانی ہے ای کانی۔ کسے دی ہمت نہیں ہوئی پنڈ وچ چکی لوا لواں۔ او توں ایں کر، ایتھے سکوٹر تے لاد دے کنک، آ نال دے پنڈ، بلو والے پنڈ تے، اوتھے چکی اے، اوتھوں پیا کے لیا۔ میں آہنا کہ چاچے گھروں آٹا دو کو دناں دا ڈنگاں دا منگ لئیے۔ ہاں۔ تے او فیر میں جا کے پیا لیاساں۔ چلو ٹھیک اے، میں تاں پرے دی آہندا پئی، میرے پر پن تے کھاؤ تے میری پر پہا کے لیا کھاؤ۔ ساری زندگی ابا تیرے پرے نہ مکیاں، جنہاں دے پرے کرنا، او شام نوں گھرے آ کھلندے کہ ساڈی پرے نہیں صحیح کیتی، فیصلہ نہیں صحیح کیتا ای۔ فیصلہ تاں اس دن صحیح نہیں ہویا جس دن توں جمیا۔ نہیں، میرا جمن دا فیصلہ صحیح کیتا ای، نہیں تے ایہو جیہی سوہنی بڈھی مینوں کتھوں لبھنی آہی؟ ایہہ سوہنی بڈھی میں ویکھن گیا سوں اپنے واسطے۔ اگوں توں کیتا میں لینی، میں فیر تینوں لے کے دے چھڈی۔ چنگا کیتا ای۔ ہاں، ہن مینوں سمجھ نہیں آندی۔ ابا جی، ایہدی تے بکواس بند کوئی نہیں جے ہونی۔ تسی لیٹ ہوندے پئے جے پنچایت توں۔ میں تے کہنی کاہلا نہ، تسی پنچایت چ نا فیصلہ نبیڑ آؤ تے میں اینوں کوئی ٹکر شکر پکا کے دینی آں ہن۔ اوہو، او توں پکاویں پکوویں نہ، آ دو پھلکے پئے نیں، ایہہ ای اینوں کھوا دیویں، میں تے کھادے کونی، کیونکہ نال کوئی نہ سالن آ تے نہ اچار آ۔ میں پرے والے گھروں کھا لیساں، ایسے ڈفا چا کسے شے نال۔ میں بئی روٹی کوئی نہیں کھانی، میں تے تازی پکا کے کھاساں۔ آ جا بیگم جی، چلیے۔ اوئے ہوئے، ہوا ماڑی جیہی آ جاوے تے ڈنگر او ران پمدے نیں۔ اج لتڑینا انہاں نوں چنگا۔ السلام علیکم خالہ جی، میرے چاچے ننے دا پتہ جے؟ او توں مینوں خالہ سدی جانا، کی انھا ہو گیا ایں؟ او توں وی تاں دائی فتح بنی کھلوتی ایں، چاچا تیرا بھتریا جگا۔ اوئے ہور سنا، طبیعتاں صحتاں ٹھیک اے؟ او میریاں تاں طبیعتاں تبوتاں صحیح ہن۔ چھٹا آں جیل چوں تے سدھا گھرے جاویں آ کہ میرا پنڈ گندا کرن آ گیا ایں؟ او چاچا، میں گھرے کیویں وگ جاواں؟ او جنے دن میں آدھی قید کٹ کے آیا، میرے خواب وچ دو واری توں آیا ایں۔ میرا ماں پیو سکا نہیں آیا۔ یا میں بری ہویا تے میں سوچیا پہلے چاچے کول جانا اے، اس بعد ہٹ کے گھر جانا اے۔ جنی دیر تیرا دل نہ بھریجا، اُنی دیر میں اتھوں کوئی نہیں جانا۔ ہاں، ہن چاچا تینوں خواب وچ آیا اے، بھئی چاچے نوں وی ڈھکاواں، ایہہ پچھلی عمر اُتے نا چکی ایویں گیڑدا رہوے جا تے جیل دے۔ آ میں کوئی نہیں رکھنا، چل اتھوں۔ او چاچا، ایہہ گل کر کے توں میرا ہاں ساڑ دتا اے۔ او گھرے میں کیویں جا سکنا؟ تینوں پتہ تاں ہے میں اوتھے بڑا بدنام آں بھئی جگا چور اے۔ او چار دن مینوں ایتھے رہن دے، جے میں گھرے چلا گیا تے فوراً کسے بندے نے 15 تے کال کر تے مڑ مینوں پھڑا دینا۔ توں ایہی کر نا۔ آہ بسکٹ کھانا کہ آہ کھانا، کیہڑا انہاں چوں کھانا اے؟ آہ کھا لیساں۔ آہ بسکٹ لے لے، شاپر پٹ لے تے نیواں نیواں ہو تے گھراں نوں جا۔ میں نہیں کھاندا۔ نہیں کھاندا۔ میں ایتھے رہساں چاچے کول۔ توں ایتھے رہو جی، بسم اللہ رہو۔ ہاں۔ لیکن اک میری گل سن لے۔ ہاں۔ جس دیہاڑی تے جاونا اے، میں تینوں آپ چھڈ تے آؤساں تے آپ لے تے آؤساں۔ ایتھے کمرے سما تے باہروں تالا مریساں۔ جو ایتھے توں ہیرا پھیری کر لئی تے میرے اگے ٹینڈے او نہ ہووے، کٹ کٹ تے ملک لتراں نال میری دھوڑ کڈھ دیویں۔ میں پچھلے پہرے تینوں لتر مراں نا، میں غیرت مند جوان آں چاچا، تے میرے لوں تینوں اولامبا نہیں آندا۔ مینوں ایتھے با گھرے رکھ تے میرے تے پہرے نہ لا، تے دیہاڑی تے میں کوئی نہیں جانا، میں اک نامار بندہ۔ تے مڑ ایتھے توں کم کیا کرسیں گھرے رہ تے؟ ایہدا مطلب اے میں ہی تینوں کھویساں کما تے دیہاڑی دپا کر تے؟ کوئی نہیں، نال میں وی ماڑا موٹا آسرا کراساں۔ اندر چلیے ہن، ایتھے مینوں کھلوائی کھلوتا اے۔ مینوں کوئی ٹھنڈا پانی پوا، میں بڑا پیدل ٹر کے آیا۔ آ جا۔ آ جا۔ آ جا۔ اوئے آ جا اگاں۔ چاچا۔ ہاں پتر۔ اج دی دیہاڑی سانوں ادھارا آٹا چا دیو، میرا پیہن بنیا پیا اے تے چکی جیہڑی نال دے پنڈ جائے گی تے میرا سائیں ویہلا نہیں اے۔ آ میری دھی، ہن میرے کول آٹا تھوڑا پیا، چلو ویہنا۔ ہاں، چاچا ابا۔ ہاں؟ ایہہ کون اے؟ ایہہ چھوہر اے ساڈی گوانڈھن تے پنڈ چکی کوئی نہیں۔ چکی اے دوئے پنڈ، جیہڑا پیہواون جاندا یا کسے توں غریب کھوتی منگدا اے، یا سائیکل یا سکوٹر تے لے جاندا اے، دانے تے ادھوں پیہوا تے لے آندا اے۔ تے چاچا ابا، ایہہ پیا آہندی اے کہ میرا سائیں ویہلا کوئی نہیں، کتے لاہور یا کراچی فیکٹری کم کردا اے۔ نہیں، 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 او ویسے دیہاڑی تے گیا ہویا نا۔ دیہاڑیاں کردا، ایتھے کوٹھی بندی پئی چودھری دی۔ ہاں۔ ہاں، تے آٹے گھروں مکن ہی نہ، انہاں نوں باہر کڈھو گھروں، فیکٹریاں کم لواؤ۔ اچھا چاچا، میں تیرے نال گل کردی پئی، ایہہ کون اے؟ ایہہ میرا بھتریا اے تے ہن نا آیا جیلوں چھٹ تے۔ جیلوں چھٹ کے؟ ہاں جی، ایہہ اس گواڈھیے دی کھوتی چھڈی آہی، تے او ویچ لئی اس کمہاراں نوں، تے انہاں پھدا لیا۔ ابا، آٹا نہ دے تے چوری تے بدل نہ، کھوتی پائی۔ ہاں، ہاں، ایہہ بڑا وڈا ڈکیت اے۔ اچھا۔ ایہہ ڈکیتیاں کردا رہیا، لوکاں نوں فائر مریندا رہیا، گڈیاں لٹدا رہیا۔ لکھ لعنت ای۔ کھوتی دے چور اے، تے میں کوڑ کیوں ماراں؟ چاچا۔ چل بس جاون دے اینوں۔ لگدا۔ آ اندر میں نکل۔ پت لحظہ ٹھہر تے آ جاویں، تے آٹا لے جاویں۔ آ کتا تے درویندا تے میں پنڈ دے وچ عزت ہے، جا۔ نالے میری گل سن، میں لوکاں نوں دساں گی کہ اپنیاں کھوتیاں بنھ کے رکھو۔ او نہیں، ہاں۔ ایہہ گل باہر پت نہیں کرنی۔ جا۔ اچھا، چل ٹھیک ہے۔ ہاں، ہن دس۔ ہاں چاچا، ایڈی سوہنی چھوہر تھالی چا کے آٹا منگدی واندی اے، ایندا مطلب تاں سدھا سدھا پیا لگدا اے، اپنے اس پنڈ چکی کوئی نہیں اے۔ میں کیا کتا بھونکدا پیا؟ تینوں میں آہدا پیا اس پنڈ چکی کسے دی کائی نہیں۔ دوروں آٹا پیہوا تے لیاندا، کوئی کسے توں غریب کھوتی منگدا، کسے توں سائیکل، کسے توں سکوٹر۔ او چاچا، ایندا حل میرے کول ہے۔ او کداؤں پڑاں والی چکی لبھ، او مینوں بڑی چلانی آندی اے۔ ساری زندگی جیل چ اوہو چکی چلائی اے۔ اوندے تے آٹا پیہ پیہ تے دتا کرساں۔ نالے کاروبار دا کاروبار، نالے چکی چلی رہسی، تے نالے روپیے آندے رہسن۔ ایمان نال؟ اوئے ہاں۔ توں ایئں کر، ہاں۔ جیہڑی میری دادی اے، ہاں۔ او چکی دے گئی اے میری ماں نوں۔ ہاں۔ تے او دے گئی اگوں مینوں۔ ہاں۔ تے آ جا، تینوں چل تے میں چکی وکھاواں گا، ٹر، ٹر۔ آئے ویکھ، تیرے خواباں دی شہزادی پئی۔ میں آہنا ہن روپیے ہی روپیے تے کاروبار چلاونا، ایہہ ہن میرے وس چ اے۔ اچھا۔ میں آہنا لوکی توڑے بھر بھر تے لئی آسن، ہاں، تے آٹا بہیا بہیا تے لئی جاسن۔ اینوں پہلے چیک تے کر لے، ایہہ تیتھوں چلدی اے یا نہیں؟ او جیہڑی 100-100 سال بند پئی ہوندی اے، جیلر او وی چلوا لیندے آ، تے ایہہ کیہڑی گل اے؟ ایہہ تاں بڑا ہی طرح پئی چلدی اے، بڑا۔ ہٹ، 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 ایہہ نیویں اچی اے، تھوڑی جیہی صحیح کرا۔ اوئے، او اٹاں لا لا کے ہیٹھ، آ ویکھ، آ۔ برابر تے رکھ۔ آئی لا، بند لگ گئے۔ بس تے آ ویکھ ہن۔ میں آہنا ایہہ تاں اخیر ہو جاسی۔ واہ، واہ، ایہدا مطلب اے ہن مینوں باہر دیہاڑی دیوڑی نہیں کرنی پوندی۔ او دیہاڑی کیہی کرنی، توں توڑے چک چک تے لئی آؤنا دانیاں دے، تے میں آٹا پیہ پیہ تے کڈھی جاساں، آپاں ایتھے کوئی نوکر رکھنا پونا، کم اینا ہو جانا اے۔ اچھا، ماشاءاللہ۔ او توں پڑھے کتھے رہے؟ او توں پڑھے کتھے رہے؟ دسیا تے ہے، 10 سال جیل وچ رہیا، ہور کتھے رہیا؟ توں کی سمجھیا میں عمرے تے گیا ہویا؟ او توں جیل توں پہلے میرے ہتھیں آویں تے روزی تے کھلی بڑیا۔ با ہن بن گئی، ہن گل سن میری۔ ہاں۔ بھجا جا تے ستاں پنڈاں چ اعلان کرا دے بھئی ننے دے گھر چکی لگ گئی اے، دانے لیاؤ تے آٹا بہیا کے لے جاؤ۔ او توں پریشانی نہ کر، میں اعلان آپے کر لیساں۔ جے آپ اعلان کرنا اے تاں ہولی کریں، او نہ ہووے سپیکر دی یونٹ ساڑ کے بہہ جا۔ او توں تاں اٹھیں۔ آ ویکھ، حضرات، اک ضروری اعلان سنو۔ ننے چوہدری دے گھر چکی لگ گئی اے، او وی ہتھ والی چکی، آٹا ملائی طرح چکناٹ والا۔ اس توں بعد اس آٹے دے وچ ایسے کیمیکل آ جاسن، تہاڈی صحت محفوظ رہسی، بیمار ہی نہ ہوسو۔ تے جلدی جلدی آ تے آٹا پیہوا لو۔ اعلان ختم ہویا۔ او چاچا، او اعلان کیویں کردا پیا؟ مینوں تاں کوئی سواد نہیں آیا تیرے اعلان دا۔ ایہہ پردے والا گھر اے، انہاں نوں آکھ بھئی بڈھیاں آون، بٹھلاں چ دانے لے کے تے آٹا پوا لے جاون۔ میری گل سن، بڈھیاں وی اوسن تے بندے وی اوسن۔ توں کوئی اکھ بٹکا کیتا تے میری عزت خراب ہوسی، تینوں ٹمبے ضرور چھٹسن۔ چاچا، تینوں الاما نہیں دیواندا۔ چلو ٹھیک اے، مڑ اینوں کپڑا شپڑا پا، اینوں جھاڑو شاڑو مار، اپنی تیاری کر، کوئی نہ کوئی گاہک آون والا اے۔ اعلان ہو گیا تے جیہڑے رہ گئے، انہاں نوں میں ٹر تے دس آؤنا۔ پہلے مینوں پانی پوا، مڑ میں کر لینا۔ اگر او کیویں میری بہن پئی ہوئی اے؟ بس سر نوں پیڑ آئی، لمی ہو گئی۔ جیہڑا آ نا چوہدری ککی۔ ہاں۔ ایہہ مینوں اصلوں نہیں چنگا لگدا ای۔ ایہہ کیوں بار بار آ تے سیاپے خیرات بانہدا تیرے کول؟ وے میرا بھرا، میں اونوں پیار کرنی، او میرے نال پیار کردا۔ اسی اک دوجے نوں نہیں چھڈ سکدے۔ کیوں نہیں تسی چھڈ سکدے اینوں؟ ہن میری مجبوری آ، مینوں پیار کردا، میں اونوں کرنی۔ اوئے، او مینوں نہیں چنگا لگدا۔ وے میرا بھرا، او سوہنا اے، میں اونوں پیار کرنی، او مینوں پیار کردا۔ مرنا جینا ای اساں اکٹھا۔ او میں تیرے واسطے اک بڑا تکڑا گھر ویکھیا ہویا اے۔ تیری میں شادی کرنی اوہدے۔ ایہہ تے ویہلا نکما، ایویں پگ سر تے بنھ تے کدے ٹریا پھردا، کدے ٹریا پھردا۔ بھاؤ، آ تینوں ہزار وار روکیا، اوندی اس طرح نہ گل کیتی کر۔ بھاویں بھکھا اے، بھاویں ننگا، مینوں اج وی او پسند اے، تے بھاویں مراں تے بھاویں جیواں، میں اوسے نال شادی کراں گی۔ مینوں امیر ترین گھر نہ دسیا کر۔ خبردار، میں تیرا بھرا ہاں، دوبارہ او ایتھے آ گیا نا، میں اوہدی وی لت بھن دیساں، نال تیری وی بھن دیساں میں۔ بھاؤ، میں زہر کھا کے مر جاساں، ہن ناں نہ پیا لویں۔ چلو چھڈ اس گل نوں، او بعد وچ کرساں۔ اچھا بھاؤ، ننے گنجے دے گھر ہویا اعلان۔ اچھا۔ اودوں پتہ کر، چکی لگی اے کہ نہیں، دانے مڑ اتھوں پیہوا لیا کرساں۔ چلو ٹھیک اے، میں مڑ جانا۔ جا۔ شکر اے، میرا بھرا وگ گیا۔ ہن بھاویں ککی آ جا، جھٹ پیار محبت دیاں گلاں کر لو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کوئی نہیں، کوئی نہیں۔ اچھا، تیرا بھرا کوئی لوبڑ جیہا؟ وے میرا بھرا تاں اگے ککی مینوں بڑیاں گلاں تیری پاروں سنائیاں نیں۔ تیرا آنا میرے بھرا نوں چنگا نہیں لگدا۔ او آہندا ایتھے او نہ آیا کر، مینوں چنگا نہیں لگدا۔ آہندا تیری وڈے کسے گھر شادی کر دینی۔ اچھا، میں وی تیرے پچھے اک مہینہ ہو گیا کوڑ مار تے گھرے آہدے پتر نوں، اماں تے نونہہ نوں کہ میں پنچایت تے جاندا پیاں تے آہندا میں تیرے کول آں۔ ایہہ تاں تیری گل وی جا۔ ککی، اج 5000 روپیہ دے، میں سوٹ وی لینے تے جتی وی لینی تے نواں پراندا وی لینا۔ 5000؟ 5000 تے کونی اے۔ اج جیباں خالی ہن۔ گھرے لوڑ آئی، لے لے سودا۔ چلو کوئی گل، مینوں کل دے دے۔ کل آ جاسی، کل آ جاسی۔ اچھا، تے میری گل سن میری جان۔ ہاں۔ ایہہ ویکھ، میں تیرے اگے ہتھ جوڑنی، جو کچھ کرنا جلدی جلدی کر لا۔ میرا بھرا اج تیرے تے بڑا تپیا پھردا ای۔ میں نا آودے پتر نال گل کرساں، ٹھیک ہے نا؟ تہاڈی نونہہ نال، تے مڑ رشتہ لے آساں، تیرا منگ لیساں رشتہ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہو۔ ہاں، چلو ہن میں چلنا۔ ٹھیک ہے میری جان۔ کافی دیر ہو گئی۔ جا میری جان، تے میرا بھرا وی آونا، اوہدا وی ٹائم ہویا۔ جے رشتہ انہاں نہ آکھیا، نہ مننا میرے پتر تے نونہہ، تے میں تینوں بھجا لیاساں۔ مڑ آپاں تاں وکھرا سیٹ اپ کر۔ اوکے ہو گیا۔ کورٹ میرج کر لے۔ ہاں، کورٹ میرج۔ ویکھ لا، اجے تیکر تیرا پیو ستا پیا۔ وے چپی، اٹھ بہہ۔ اوئے ہوئے۔ کی نشہ پی کے ستا پیا ہے؟ چپی، میری گل سن، مینوں آٹا کوئی نہیں چاچے ننے کے ولوں لبھیا۔ ہن میں کی کراں؟ توں کی کرنا؟ اعلان نہیں سنیا؟ میں ستا پیا، اعلان سن لیا ہے۔ وے ہولی تے بولیا کر، کدی تے پیار دی گل کیتی کر، میری سن گل۔ ہلا، میں ستا پیا، اعلان سن لیا۔ میری گل سنو، میں پورے پنڈ چ آٹا پچھیا، میریاں سہیلیاں نوں کدھروں نہیں ملیا۔ تے چاچے ننے کے گھرے اعلان ہویا، جا کے پتہ کر کے آ کہ چکی لگی وی ہے کہ کوئی نہیں لگی۔ نال اپنے بیٹے نوں وی لئی جائیں۔ اچھا، اچھا، اچھا۔ او انہاں دے گھر اعلان ہویا تے چکی لگی ہونی ہے، پکا یقین ہے۔ توں ایں کر، توں دانے لے کے چل تے میں مگر آمدا پیاں۔ ابا میرا صحیح آہندا پیا ہے۔ ہاں۔ اچھا ٹھیک ہے، میں 10 سیر دانے کڈھ کے تے پیا لیانی آں۔ جا چپی، ایندے مگر جا۔ اے جیہڑی او کھچ آئی ہوئی ہے نا، ایندا جا کے پتہ کرنا، کدی میری سوانی تے نک رکھ لوے۔ نالے جا کے ویکھاں تے سہی بئی کردا کی ہے تے چکی کیویں لا لئی نے ہک دیہاڑی دے وچ وچ۔ اے میری گل سن لے بٹیری، اج تک دے جاویں نا، گاں نے وچھا دتا ای، اے اگے وی لے گیا تے دوبارہ لیوے نا۔ اچھا ابا جان۔ ہاں۔ وے بٹیرا، اے تاں ہن ابا تے گیا وگ۔ تے جیہڑی گاں کھڑے نے، اینے وچ بیچارے ایندا ہی دودھ چگنا ہے۔ توں چل آ تے بیلی لا تے گگڑاں کھیڈ۔ ابا صبح دا گیا ہے، پتہ نہیں کدھر چلا گیا، لبھیا ہی نہیں ہیگا۔ ہن آہ آٹا جیہڑا وچوں پونجیا ہے، دیکھو تے سہی، جیہڑا وچوں صفائی کیتی تے آہ آٹا، اے اندر رکھاں چا۔ اے اجے ایڈا نکلدا ہے تے سارا کٹھا رکھساں، دو توڑے رکھ آئے تے دو توڑے مگر رہ گئے۔ توں ٹینشن نہ لے، مینوں پیہ لین دے۔ پیہ، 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 پیہ۔ آہ تے آٹا ایداں رکھیں نا۔ اوئے ہوئے۔ جیویں میدہ ہوندا ہے، ہتھ لا۔ میں آہنا، ایدے وچ چس کراسیں، ایندیاں چٹیاں روٹیاں تے ملائم روٹیاں پکسن۔ اے شکر کر توں ڈھکی گیا، تے آ ول تے سکھ آیا اتھوں۔ ہور کوئی فائدہ ہویا نہیں ہویا، چکی دا فائدہ ضرور ہو گیا۔ اچھا۔ ہاں جی۔ جیلاں چ رہنا سوکھا جیہا نہیں ہے۔ آہ چھوہر تاں ساڈے گھرے کدی وی نہیں آئی یار۔ جٹا، اے وی دانے سٹ گئی ہے۔ ہاں، ہاں چاچا، اے پہلے دانے سٹ کے گئی ہے، لیکن دانے اینے اینڈ تے لیاندے۔ آ ویلا پینہدا دوئے نمبر تے پیاں۔ اے دل دی بڑی چنگی ہے۔ او اے چھوہر چنگی ہے تے جیہڑا او چھچھڑ ہے نا، اینوں شائیں دا، ہاں، ہاں۔ او تاں کوئی خنزیر ہے ہی۔ او نہ کسے دی لکڑ چھڈے، نہ کسے دی ککڑ چھڈے، نہ کسے دا آنڈا چھڈے، حتیٰ کہ کوٹھیاں چوں آٹا وی کڈھ لیندا، بہوں خنزیر ہے۔ لیکن اے چھوہر بڑی شریف۔ ابا چپ کر، بڑی شرم و حیا والی، ایندی اکھیں کیڈیاں پیاریاں۔ السلام علیکم چاچا جی۔ وعلیکم السلام۔ میری دھی، کی حال ہے؟ ٹھیک ٹھاک چاچا۔ ہاں؟ میرے دانے ہالے تک پیسے کوئی نہیں۔ ادھے کڈھے نے پتر، پیہندے پئے، آٹا کڈھی بیٹھا۔ توں ایں کر، توں چھوہر نوں نویڑ، منٹ مار، ٹھیک ہے؟ تے میں نا 2 منٹ لک سدھا کر لواں۔ کر لو، کر۔ تسی ایتھے بیٹھو جی، بس تہاڈے دانے ہوندے پئے۔ ہاں۔ ایتھے آؤ۔ اے ادھا گھنٹہ لگنا پیہ جانے۔ بہت۔ ہاں جی۔ میں کہیا جی، پہلے تسی آئے سو، میں تہاڈا ناں نہیں پچھیا۔ تے ہن مینوں ذرا ناں تے دسو، تہاڈا ناں کی ہے؟ میرا ناں جٹی۔ جٹی، ہن نہ چھڈیں، میرے دل تے پھر گئی پھٹی۔ ہن مینوں اتھوں چھڈ کے نہ جاویں، میں ہر جھلن نوں تیار ہاں چٹی۔ کدھرے پاگل تے نہیں ہو گیا؟ پاگل نہیں جی، میں تہانوں ویکھدیاں سار ہی دلوں رہ گیا جی، بلکہ تہاڈے گٹے گوڈیاں چ بہہ گیا جی۔ تینوں چنگا بھلا پتہ ہیگا کہ میں شادی شدہ ہیگی ہاں، نالے اس پنڈ دا جیہڑا چودھری ہیگا، میں اوہدی نونہہ ہاں۔ اوہو، آکھے پنڈ دا چودھری، میں اوہدی نونہہ ہاں۔ ایہہ کوئی وڈی گل ہے؟ اور بڈھیاں نوں طلاقاں ہوندیاں رہندیاں، عورتاں نس کے چلیاں جاندیاں نیں۔ لیکن میرے دل دا فیصلہ ہے، توں میری ہو جا جٹیے، میرے دل نوں توں چنگی لگی ہیں۔ چنگا تے توں مینوں وی بڑا لگیا، پر قسمت اپنی دوواں دی خراب ہے۔ جے توں پہلے مل جاندا تے ہو سکدا سی کہ اپنا رشتہ ہو جاندا، مگر جیہڑیاں عزتاں شرماں والیاں دھیاں نیں نا، تینوں پتہ جدوں ٹرن لگدیاں نیں نا، اودوں ماں پیو صرف اک ہی گل دسدا ہے تے سمجھاندا ہے کہ دھیے، اس گھروں تیری ڈولی جا رہی ہے تے اگلے گھروں تیرا جنازہ جاوے۔ او جٹیے، ایہہ گل کر کے توں میرا منہ بند کر دتا ہے، لیکن میرے بارے سوچدی ضرور رہویں۔ بیٹھا ایں؟ بیٹھا، بیٹھا۔ آ دانے لوا، نکمے ویہلیا۔ آ مینوں وی آٹا پیہ دے۔ آٹا پیہ دینے آں۔ ایتھے اگاں آ کے بہوو، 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 بہوو۔ آ اک آئی بیٹھی ہے مٹیار، ایندے دانے کر لواں، اتوں تینوں کر دینا۔ السلام علیکم چودھرانیے۔ وعلیکم السلام۔ ٹھیک ٹھاک۔ وے آٹا مینوں پیہ دے، میرے گھر ہک ڈانگ دا وی آٹا کوئی نہیں ہے۔ اوئے ہوئے، اوئے ایندا پیہ لین دے، اتلا نمبر تیرا ہی لاساں۔ پیہ دینا، بس 2 منٹ صبر کر لے۔ وے منٹ مار، مینوں آٹا پیہ کے دے، میرے گھر پراہنے آئے، میں انہاں روٹی پکا کے دینی ہے۔ بی بی ٹینشن نہ لے، توں مینوں گھر دس، آٹا پیہ کے میں اتھے پہنچا دیساں۔ آ نال گھر ہے۔ میں کہیا جی میرا نمبر کدوں آنا ہے؟ کیا بات ہے جی، تہاڈا نمبر آن لگیا۔ ایدے وی کڑی، ایدے وی کڑی، ایدے وی کڑی۔ کڑیاں ویکھ کیڈیاں سوہنیاں، چار چفیرے چکی دیاں اے، موجاں ہی موجاں۔ تے جگے دی وی موجاں ہی موجاں، تے میرے چاچے دی وی موجاں ہی موجاں۔ اوہنوں پئے لبھدن روپیے، تے مینوں پئے لبھدن، ایدے ویکھ، ہیرے، ہیرے، ہیرے۔ وے ہیرے دے سکیا، مینوں آٹا پیہ دے، میں تینوں آکھی جانی۔ ہیرے، ہیرے، ہیرے۔ وے، اینوں چلا۔ اینوں چلا۔ تینوں میں آکھیا، پنڈ دیاں ساریاں دھیاں بھیناں تیریاں دھیاں بھیناں نیں۔ توں ایدے ویہندا پیا، ایدے بیٹھا۔ لو جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے جی، ایتھے ساڈے پنڈ دیاں کڑیاں دے کول بیٹھا ہے۔ ہاں۔ اے ہن ایندی جتھے جیہڑی اصل جگہ ہے، اے ہن اوتھے جا کے بہوے۔ باہر آیا کھڑا ڈالا، اوندے وچ جا کے بہوے، کیونکہ پنڈ دی بکری ہوئی ہے چوری، پرانیاں لسٹاں وچ ایندا ناں آیا۔ میں پولیس والے نوں آکھیا بھئی وڈا چور تاں ساڈے پنڈ وچ ہے۔ باہر ڈالا آیا کھڑا جی۔ ہن میرا پتر ایں کر، او میرا بھتریا صاحب، توں چل، میں تینوں ڈالے چ باہواں تے آودا جا جیل چ کم کر۔ ایندا مطلب ہے ابا، ہن آ چکی چھڈاں تے پچھلی جا کے پیہواں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔